السلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي حبيب الله. سامعين السلام عليكم ورحمة الله. آج دا روحانی اجتماع برادرم ملک محمد فاروق صاحب دی والدہ محترمہ مرحومہ مغفورہ دے ایصال ثواب واسطے ہے. چہلم شریف دے سلسلے وچ اللہ تعالی مائی صاحب مغفورہ مرحومہ دی اپنی کریمانہ شان نال مغفرت فرماوے. جمعہ شریف دا دن نے وقت دے مطابق دنیا دی بے ثباتی اور فنا بے وفائی دے نال تعلق رکھنے والی گل جناب دے گوش گزار کرنا اس سے اعتقاد بھی صحیح ہو جائے گا. دنیا دے متعلق وہ ہے کہ نعمت اور رحمت وچ فرق ہے. ناچیز دے مطالعے اور سمجھ دے مطابق اللہ عالم بالحقیقہ ناچیز دے مطالعے اور سمجھ یہ ہے کہ نعمت اور رحمت دے درمیان نسبت عموم خصوص مطلق دی ہر رحمت نعمت ہے، ہر نعمت رحمت نہیں. یا عموم خصوص میں وجہ دی ہوئے کہ بعض رحمت نعمت نے، بعض نعمت رحمت نے. نعمت دا اصل معنی ہوندا ہے زندگی نو آسان اور سہولت وچ لیان والی شے. نعمت اللہ تعالی دی عطا کردہ اس چیز نو کہندے نے جس نال انسان دی زندگی مشکل جو نکل کے آسانی پائے. یہ تنعم تو بنیا. نعومت ایسا کپڑا جڑا ملائم ہوئے ہاتھ نو چبھے نہ، انہوں عربی آخر نے یہ نعومت ملائمی ہے، نرمی. یہ مطلب ہے زندگی نو نرم بناؤ والی سہولت لیا شے نعمت ہوں. اس وقت دنیا میں اللہ تعالی دیاں بے شمار نعمت نے جنہ دی وجہ نال دنیا دی زندگی انساناں دی وہ کافی سہولت آسانی نرمی انہاں نعمتاں دی وجہ نال انسان اپنے بدن چ نظر مارے تو نعمت نے. اکھاں ایک نعمت ایسی کہ جس کی وجہ نال کنا سہولت ہوندی انسان کنی آسانی ہوندی. اگر یہ نہ ہون کنی پریشانی ہوگی. اسی طرح ہاتھ نے جن اعضاء نے
ایک نعمت نے جنہاں نال زندگی پرتنعم پر ہو جاندی، آسان ہو گئی ہے، نہ ہوندیاں تے مشکل ہونی سی، سختی ہو جانی سی، پریشانی دا سبب بن جانا سی، مشکلات آ جانیاں سن۔ یہ ہیں انہاں دی وجہ نال سہولتاں نے۔ اگر انسان اپنے بدن تو باہر دے ماحول نو ویکھے تے ہزاراں نعمتاں انسان دے برتن واسطے پئیاں۔ مثلا یہ بتی سانو کنیاں سہولتاں دے رہی، ہوا نہ ہوندی، جس ماحول وچ بیٹھے یہ بڑی مشکل ہونی سی، نعمت جس کی وجہ نال سانو آسانی ہو گئی، راحت ہو رہی، سکون ہو رہا ہے۔ زندگی دا اے وقت جڑا گزر رہا ہے اس ہوا دی وجہ نال کافی مشکلات اور پریشانیاں تو دور ہے۔ نعمت وہی ہوندی ہے جڑی انسان نو زندگی سوکھا کر دے، پریشانیاں تو دور کر دے۔ یہ نعمت کا مفہوم ہے۔ رحمت جڑی ہے نا وہ ہے اللہ تعالی دی مہربانی۔ ہر نعمت رحمت نہ سمجھو، نعمت زندگی نو آسان کر دیندی، دنیاوی زندگی نو آسان کر دیندی، سہولت وچ لے اوندی، زندگی وچ نرمی پیدا کر دیندی، لیکن ہر نعمت نو رحمت نہ سمجھو۔ رحمت اس وقت بنتی ہے نعمت جس وقت نعمت اللہ تعالی دی بارگاہ وچ عذاب دا سبب نہ بنے۔ دوسرے لفظاں وچ نعمت نال جے رب راضی ہوئے تے پھر وہ رحمت، تے جے نعمت نال رب ناراض ہے تے پھر وہ نعمت بن جاندی ہے نقمت۔ عربی کہندے نے نقمت۔ نقمت دا مطلب ہے وہ بن گئی الٹا تکلیف تے عذاب دا سبب۔ فی ذات ہی تے وہ تکلیف نہ ہوئی، نہ نعمت ہے، لیکن تکلیف تک پہنچن دا ذریعہ بن گئی۔ تو جس وقت نعمت تکلیف تک پہنچن دا ذریعہ بنے تو جڑے لمحات سوکھے گزرے ہوندے نے، جس لے پھر اوکھ ہوندی تو مصیبت عذاب پیندا ہے، پھر او جڑے لذتاں محسوس کیتیاں سن نعمت تکلیف اس انہاں لذتاں تو کئی گنا ود بندہ تکلیف محسوس کرتا ہے۔ جس وقت نعمت رحمت بنے، ذہن چ رکھنا، جس وقت نعمت رحمت بن جاوے یعنی اللہ پاک راضی ہو جائے، پھر نعمت ہووے تو انسان واسطے سہولتاں ہوندیاں، نہ ہووے تے پریشانی دا سبب نہیں بنتی۔ کیوں کہ اصل اللہ تعالی دی رضا رحمت ایک شے ہے کہ جس دا تعلق انسان دے دل نال ہو جاندا ہے، وہ نعمت آ جاوے یا رہ جاوے وہ دل پریشان نہیں ہوندا۔ اللہ تبارک و تعالی اپنی رحمت اس دل تے اتاری رکھدا ہے۔ جے نعمت آ گئی تے تاں حد تو زیادہ خوش نہیں ہوندا، تے جے چلی جاوے تے وہ پریشان نہیں ہوندا۔ نعمت مومن کامل واسطے نا ہونا نہ ہونا اس لحاظ نال برابر ہو جاتا ہے کہ آن نال نعمت دے انہوں خوشی نہیں ہوندی تے جان نال نعمت دے انہوں غم نہیں ہوندا۔ اس دی وجہ وہ سمجھ رہا ہوتا ہے کہ جو اللہ پاک دے کول
میرے واسطے ہے، جے چلیا گیا ہے تے اس تو بہتر او دے کول ہونا ہے، تے جے رہ گیا ہے تے اس تو بھی بہتر او دے کول ہے. لہذا مومن دی نگاہ حقیقت آخرت دیا نعمتاں تے رہندی ہے، کیونکہ آخرت دیا نعمتاں ایسیاں ہوندیاں جہڑیاں بندے واسطے پریشانی دا سبب نہیں بندیاں، کیونکہ انہاں ہمیشہ رہنا ہے، اللہ تعالی راضی جو ہونا ہے قیامت والے دن تے انہیں کھونیاں ہی نہیں. تے دنیا دے جہان وچ کھس گئی، نعمت آئی تے چلی گئی، اے فنا دا جہان ہے. حدیث شریف تاں فرمایا ہے سونے نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم نے کہ فرمایا الزہادۃ فی الدنیا لیست بتحریم الحلال ولا اضاعۃ المال ولكن الزہادۃ فی الدنیا اللہ تکون بما فی یدک اوثق منک بما فی ید اللہ. آپ علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا دنیا چھڈنے کا یہ مقصد نہیں کہ حرام نو حلال تے حلال نو حرام چا کرو، یعنی حلال اپنے تے حرام کر لو، آخو میں نہیں استعمال کرتا جی میں حرام نہیں کرنا، تے مال نو ضائع کر دینا. فرمایا یہ بھی زہد نہیں. زہد دنیا ہے کہ ایک نعمتاں ہیں تیرے کول ہاتھ وچ، ایک وہ ہیں جڑیاں ہیں رب کول، تے جو تیرے ہاتھ وچ ہیں انہاں نو ویکھ کے تے تو انہاں تے بھروسہ نہ کریں تو جڑا اللہ دے کول ہیں انہاں تے بھروسہ چھڈ دیویں. انج نہ جے دو تو نعمتاں کول ہون دے باوجود نعمتاں تے بھروسہ نہ رکھیں، اللہ تے رکھیں، آکھیں جو او دے کول پئیاں میرے واسطے وہ حل ہیں، لہذا میں جو ہیں انہاں تے خوش تے فخر نہیں کرتا، میں انہاں تے ناز نہیں کرتا. کیوں؟ کوئی پتہ نہیں لین تے آ جاوے تے کس لے لے تے پھر ایویں پریشانی تے رون روار دا سبب بنے گا. لہذا میں اپنے رب دے ہاتھ وچ جڑیاں نعمتاں ہیں انہاں دے اوتے اعتماد رکھنا وا. انہاں دے اوتے اعتماد میں انج نہیں رکھدا کہ میں انہاں نعمتاں نو بھلاں جڑیاں اللہ دے کول پئیاں نے تے انہاں دے اوتے بھروسہ کر کے بہ جاواں. انج دا فرمایا جدوں تو اعتقاد رکھے گا کہ میں دنیا دیاں نعمتاں جڑیاں پروردگار جل شانہ نے دتیاں اے میرے واسطے ضرور نعمتاں اور فرض بندا میں شکر کراں، لیکن جیڑیاں رب سونے دے کول ہیں وہ انہاں تو اعلی نے، لہذا میں انہاں نو ویکھ کے تے انہاں نعمتاں تو منکر نہیں بندا. اللہ وحدہ لا شریک نو میں راضی رکھن دی کوشش کرنی ہے. کیوں راضی رکھن دی کوشش کرنی ہے؟ کہ جیڑیاں دتیاں سو انہاں نو قائم رکھے، تے جے لینا سو تے پھر لے کے تے مینوں بے صبرا نہ ہون دے، مینوں رب تے ناراض نہ ہون دے. میں پھر بھی خوش رواں کہ جو او دے کول پئیاں نو انہاں تو اعلی نے. جے اے لے لئیاں تے اعلی لب جان گیاں، ادنا گئیاں تے اعلی لب جان گیاں. لہذا اے اعتقاد فرمایا جدو بندہ رکھے کہ دنیا دیاں نعمتاں میں ہیں تو شکر دی کوشش کراں گا، نہیں ہون گیا تو میں پورا راضی رہ کے صبر کراں گا. جسلے بندہ اس حال تے پہنچے تو فرمایا اس لیے زاہد وہ تارک دنیا ہے، پاوے کائنات دیاں نعمتاں وچ کھیڈدا ہوئے، کائنات دیاں نعمتاں وچ کھیڈدا ہوئے، وہ پھر بھی زاہد ہے. اور ایسا اعتقاد جب پیدا ہو جاوے پھر نعمت اللہ دی رحمت ہوندی. توجہ ہے.
نعمت کس وقت اللہ دی ناراضگی دا سبب ہوندی جس لئے حاصل کردیاں ناجائز طریقہ اختیار کر نعمت نو حاصل کرن واسطے ناجائز طریقہ اختیار کرے لٹ مار ظلم زیادتی دے نال نعمت حاصل کرے اس لئے نعمت نقمت عذاب دا سبب ہوندی آتے گئی وقتی طور تے لیکن اینو پچانا اینو رکھنا وہ پھر وہ واسطے مسئلہ ہونا پچے گی نہیں آ جائے گی لیکن ہزاراں لعنتاں دا سبب بن جانی نعمت اس وقت اولن رحمت بندی بندے واسطے جس لئے انہوں حاصل کرے جائز طریقے نال اللہ تعالی دے دین اور رضا دے مطابق نعمت رحمت پھر آ گئی جائز طریقے نال پھر ناجائز ظلم زیادتی تے لگے اللہ دی مخلوق نو تنگ کرن تے لگے فرعوناں وانگو فخر غرور تکبر واسطے پھر رحمت نہیں پھر نعمت پھر لعنت بن گئی پھر نقمت بن گئی پھر عذاب بن گئی رحمت اس لیے پھر بننی ہے جس لیے آئیے جویں سونے طریقے نال جائز طریقے نال اسی طرح آوے تو پھر بندہ انہوں جائز ہی طریقے اور شریعت دے مطابق انہوں استعمال کرے فرعوناں وانگو ظلم زیادتی دے اوتے استعمال نہ کرے نہیں تے پھر وہی عذاب دا سبب بن جاندی عذاب پھر اللہ تعالی اس طرح بھی کرتا ہے کہ وہ نعمت کھو لئی پھر پریشانیاں پی گئی تو یا پھر اگلے جان دا عذاب دے دیتا کوئی اور مصیبتاں پا دیتی سمجھ نہیں آئی تو جائز طریقے نال نعمتاں آنا دین کے مطابق آنا دین دے مطابق لگنا یہ ہے رحمت دا سبب اصل لہذا نعمت اس وقت رحمت بن دی اور مکمل رحمت کس لیے بنے گی جس لیے ایمان تے مر گیا نعمت اولن دین دے مطابق آوے گی تو نعمت رحمت دین دے مطابق ہاتھوں استعمال ہوئے جاوے تے رحمت لیکن حالے ادھوری ہے پوری نہیں پوری اس وقت بندی ہے نعمت رحمت جس وقت بندہ ایمان تو دنیا تو ٹر جاوے ہن جو دتا سی وہ بھی رحمت بن گیا تو جو اگوں لبنا ہے وہ بھی رحمت سمجھ توجہ نہیں فرمائی ہوں یہ خلاصہ کی نکلیا جدو اصا ویخ رہے ہیں نعمت بنتی ہے رحمت اس وقت جدو آوے دین دے مطابق پھر رحمت بن کے رہندی اس وقت جس وقت استعمال ہوئے دین دے مطابق تو پھر کہنا پہنتا ہے کہ اصل نعمت کو رحمت بنانے والا دین ہی ہے دیکھو اللہ تعالی نے جڑی عام آیت میلاد شریف دے موقع تے پڑھ دے نا ناچیز نے وہ اس موضوع دے موقع تے پڑھی قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون کافر لوگ خوش ہوندے سن مال پہ مال متا سامان کٹھا کر کے کافر ہوندے سن خوش اللہ تعالی نے فرمایا محبوب انہاں نوں فرماؤ یہ کوئی خوشی کا سامان نہیں اللہ کے فضل اور اللہ کی رحمت پر ہی خوش ہو تواڈے مال جو کٹھے کر دے جے او دے نالوں اے بہتر ہے توجہ ذرا دو چیزاں دا آیا ہے اللہ دا فضل
اور اللہ دی رحمت. فرمایا اے تے خوش ہو. ہن فضل کینوں کہندے نے؟ توجہ، فضل اونوں کہندے نے جڑا بندے دا حق نہ، بندے دی کیتی دا صلہ تے انعام نہ ہوئے. مثلا ایک مزدور ہے، کسی کو کام کرتا ہے، جنہ کیتا سو جو دیہڑ بنتا ہے وہ دا حق ہے. جو دیہڑ بنتا ہے اگلا دے کے پھر اتوں اگر کوئی اضافی پیسہ دے نا، کوئی اضافی شے دے دے تو اس نو آکھاں گے یہ فضل پیا کرتا ہے، احسان پیا کرتا ہے، انعام پیا کرتا ہے. جیڑا حق بنتا ہوں انہوں انعام نہیں آکھنا، وہ تے اجرت ہے، وہ تے مزدوری، وہ تے حق ہے. اللہ فرمایا اللہ دا فضل، اللہ دا فضل ہوتا ہے جیڑا انسان دی کیتی دی جزا تو بغیر ہوئے، کیتی دی جزا کچھ بنتی ہوئے، اس تو علاوہ جو لبے گا وہ اللہ دا فضل ہے. ایمان دی دولت عطا ہونی یہ اللہ دا فضل ہے. کیوں رب دا فضل ہے؟ جیسے تو کوئی عمل کرنے اس عمل دے اوتے کچھ نہیں لبے گا جنہ چر ایمان نہ ہو. عمل دے اوتے جیڑی جزا لینی اجرت وہ تیرا ایک حق ہے. گو اللہ تعالی دے اوتے کوئی حق لازم نہیں پر اس فضل نال بنا چھڈیا. کوئی حق نہیں کسی کا، لیکن فضل نال انہیں رکھ دیتا ہے اپنے قانون کی نیکی کر میں تینوں جزا دیاں گا، بدی کرے تے سزا وہ بھی حق ہے. نفس دا حق بن گیا ہے، ظلم کیتا سو سزا آوے نہ دے مالک مہربان ہے. نیکی کیتی ہے او دی جزا اس اپنے قانون چ رکھ دیتی. لیکن سجنا گل سمجھنا، نیکی کرن نال جزا جو لبنی وہ موقوف ہے ایمان پہ. پہلو ایمان ہوئے گا تے پھر کیتی دی جزا لبنی. یہ مطلب یہ نکلیا کہ کرن دی جزا یعنی عمل یا کسی نیکی کرن نال جڑی جزا لبنی جیڑا بندے دا اے حق ہے. لیکن اے حق کیڑی شے نال بندا ہے؟ ایمان نال. ایمان نہیں تے کوئی بھی نیکی جیڑی ہے نا وہ اللہ دی بارگاہ وچ کوئی اجرت دا حق نہیں رکھدی، جزا دا حق نہیں رکھدی. کیوں نہیں رکھدی؟ کہ موٹ ایمان کوئی نہیں. ہن جیڑا ایمان ہے نا، توجہ ذرا، نیکی جیڑی ہے اللہ تعالی نے اے انسان دی طاقت وچ رکھ دیتی ہے کرنا. لیکن جڑا ایمان ہے نا یہ بندے دی طاقت وچ نہیں، محض او دا فضل ہے. کوئی طاقت نہیں. ادھر دیکھ، ایک ہے ایمان دے اسباب. مثلا آئے بیٹھے ہو، ٹر کے آئے جی، ٹھیک ہے، یہ اسباب جا کے بھئی کسے نبی کسے ولی کو جا کے ہدایت حاصل کراں کوئی آپ یہ ٹر جانا وغیرہ یہ اللہ تعالی طاقت وچ رکھیا ہے. لیکن یہ سارے اسباب ہوندیاں مننا نصیب نہ ہوئے تے انج بھی ہو جاندا ہے. سارے اسباب ہے سن ابو جہل دے کول لیکن مننا نصیب نہیں ہویا، کیونکہ منن والی گل جیڑی ہے نا یہ بندے دے کوئی نہیں رکھی قدرت اللہ تعالی نے.
وہ دل دے اوتے کرم فرماوے تے دل مندا ہے، جے نہ فرماوے تے سورج چڑھیا بھی نہیں ماندا. سمجھ آئی کہ نہیں؟ تا ساڈے علماء کلام اور علماء اعتقاد والے لکھیا ہے ایمان محض دا فضل ہے، بندے دا کسب نہیں. اسباب جڑے باز ہیں وہ بندے دا کسب ہے، لیکن جڑا ایمان ہے مننا اے وہ پیدا کردا ہے اس وقت تے دل وچ کوئی ایسی شرارت نہیں آن دیندا، او دی حفاظت کردا ہے، حفاظت کر کے تے پھر اونوں طاقت دیندا ہے منن دی تے تاں بندہ مومن بندا ہے. ہن ایمان اللہ دا فضل ہے، اسی طرح دین بھی اللہ دا فضل ہے. جے نہ اتاردا تے کیویں ہونا؟ تے سید الانبیاء صلی اللہ علیہ وسلم اللہ دی رحمت نے انہاں نوں بھی اللہ دا فضل آکھو تے رحمت آکھو. کیوں؟ وہ بھی تیرے میرے واسطے چ کوئی نہیں سی، اونے کرم کیتا ہے تے بنایا ہے. نہ بناوندا تے تو میں ترلے نال کیویں بنا سکدا؟ تو نبی دا بناونا، قرآن دا ہونا، سب اللہ دی رحمت تے فضل ہے. مال کٹھا کر لینے یہ قدرت رکھیا سو، ہدایت تے دین اساں اے کٹھا نہیں کر سکتے، یہ اللہ تعالی دا فضل ہی ہے. ہن اللہ فرماوندا ہے او تساں جے خوش ہونا ہے تے مال تے دوجیاں نعمتاں تے خوش نہ ہو، خوش ہو اللہ دے فضل تے رحمت، یعنی او دے دین تے دتے ایمان تے، کیونکہ اے دی وجہ نال تہاڈیاں نعمتاں رحمتاں بن جان گی. هو خیر مما یجمعون قل بفضل اللہ. اس آیت پاک نو سونے نبی دے میلاد تے پڑھنا برحق ہے، لیکن اکلے میلاد دی گل نہیں کردی حضور دی. آپ رحمت للعالمین ہے، رحمت پر خوش ہوں، لیکن یہ فضل اور رحمت حضور جس طرح ہیں نال دین ہے. کیونکہ اگر دین حضور دا نصیب نہ ہوئے تو پھر حضور دی رحمت تو کی لیا، وہ تو الٹا عذاب بن گیا. اللہ اکبر. تا کر کے سجنا اللہ تعالی دے محبوب فرماندن آنا رحمت مہدات، میں اللہ دی او رحمتاں جڑی تانوں تحفے وچ لبھی. سمجھ آئی کہ نہیں؟ ادھر دیکھو بھائی، میں خالی رحمت تے رکھ کے تے دین والی اصل نعمت جڑی اس دے اوتے خوش ہونا، اس دی ترغیب نہ دیواں، اس دا سبق نہ دیواں، یہ منافقت تے مترادف. حضور سید عالم صلی اللہ علیہ وسلم تی آمد تے خوش ہونا مومن دا فرض ہے، لیکن اس دے نال نبی دے دین تے خوش ہونا اے مومن دا اصلی فرض ہے. کیوں کہ اگر دین تے خوش نہ ہویا تے حضور سرکار صلی اللہ علیہ وسلم دا ملنا بھی انسان دے واسطے باعث رحمت نہیں رہنا، کیونکہ دین تے خوش نہیں ہوئے گا تے دین خوش جائے گا. دین خوشیا تے حضور دی شفاعت تو بھی گیا. جدو ایمان خوش گیا پھر حضور دی شفاعت تو گیا، رب دیاں رحمتاں تو گیا. جے دنیا چار چھلڑ رب بھی جان گے تو بھی نقمت تے عذاب دا سبب بن جان گے. تا کر کے حضور دی ذات شریف دی آمد تے خوش ہونا یہ بھی مومن دا فرض ہے. اس تو بڑا فرض سرکار دے دین ایمان تے خوش ہونا ہے جڑا اللہ نے حضور دے واسطے نال عطا کیتا. کیوں ہر نعمت
رحمت اس لیے بن. تو ہن میں دعویٰ کیتا سی کہ ہر نعمت رحمت نہیں. کافروں کے پاس مال دولت دی نعمت ہے سی، لیکن اللہ نے فرمایا وہ ایدے تے خوش نہ ہوو، خوش اس گل تے ہوو کہ جڑا اللہ دا فضل تے اللہ دی رحمت ہے. یہ مطلب یہ نکلیا قرآن دی گواہی دستی ہے پئی کہ فضل و رحمت ہو رہے. نعمت نہ نعمت وہ کلا فضل و رحمت نہیں، اس وقت بن دیے رحمت خدا دی. نعمت اس وقت رحمت بن دیے جس لئے او دے نال اللہ دی اے رحمت آ جائے جنوں دین دی رحمت، جنوں دولت دین مل جاوے، پھر نعمتاں لبن تے پھر آکھے کہ اللہ تعالی دی یہ بھی رحمت میرے تے، اے بھی رحمت ہوئی، اے بھی رحمت ہوئی. لیکن پھر ایتھے ڈردا رہے، کادے تے ڈردا رہے کہ کی پتا انہیں فتنہ بنایا ہے مال نو. حضور نے فرمایا لکل امت فتنہ و فتنہ تو امت المال. ہر قوم واسطے فتنہ ہوندا ہے، میری امت دا فتنہ مال آ، ازمائش آ. یہ ہن مال تے ازمائش امتحان میرے کول کٹھے ہو گئے نے، پتہ نہیں میں کامیاب ہونا کہ نہیں. انہیں تاں کر کے دیندا ہے کہ کدھرے فخر کر کے غرور کر کے نجائز زیادتی ظلم زیادتی تے نہیں نہ کردا. ہن جیڑا بندہ سبحان اللہ اس دنیا دے گھوڑے نو دین دی لگام پوا کے تے رکھے کینڈے وچ، او ہو جاندا ہے کامیاب. وہ دو جہان ایمان تے گیا، رحمت تے گیا، سب کچھ ہو گیا. سمجھ نہیں لگی؟ تے جے اس نال تکبر بن کے ظلم زیادتی نو تریا تے پھر دین ہتھوں نکل گیا، پھر نعمت رہ گئی، رحمت گئی. نعمت رہ گئی، رحمت گئی، پھر نعمت عذاب بن جانا ہے، رحمت گئی. دونوں جہان اگلا ایمان بھی گیا تے پھر اگلا جہان اور زیادہ عذاب دا سبب بن گیا. اس واسطے سجنا نعمت جیڑی ہے نا او دے تے خوش ہونا بھی ہے نا تے اس حوالے نال خوش ہونا ہے کہ دین دی وجہ نال آئی ہے. تے پھر اللہ سونے لکھ لکھ شکر ہے تیرا. تے جے دین لین آوے تے مولا بچائی ایسی دنیا نہ آوے جڑی دین میرا لے جائے. نعمت دا شکرانہ ضروری. شکر اے بھی ہے کہ الحمدللہ اللہ نے عطا کی تھی، دل خوش ہوئے، ٹھیک ہے، لیکن نجائز تے زیادتی والے پاسے نہ جاوے. خوشی انج دی نہ آوے کہ خوشی دی وجہ نال ہن آکھے کہ میرا حق بن گیا رب تے، میں انہاں نعمتاں دے نال جویں مرضی ظلم زیادتی کراں گا، اس ذات نے مینوں کچھ نہیں کہنا. کچھ نہیں کہنے دی گل تے نہیں ہونا. کوئی پتہ نہیں وہ کیڑی گل دے اوتے ناراض غضبناک ہو جاوے. او دی رضا دا راز اکو نقطے وچ پیا ہے کی کہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. پروردگارا میں پاویں نعمتاں دے وچ ہاں، پاویں نعمتاں تو باہر ہاں، بھاویں دین دے وچ ہاں، بھاویں دین تو باہر ہاں، میں ظالم ہاں تو پاک ہے. مت خیال آوے میں بھی پاک ہاں. تے وہ آندا میرے نال دا بنن لگ پیا. سمجھ نہیں لگی گل؟ ایتھے آن کے اینو کہندے نے تکبر. وہ شیطان آیا، یہ آیا بندہ گیا. پھر رحمتاں بھی گئیاں تے نعمتاں بھی گئیاں. جے رہ بھی جان تے پھر عذاب بن کے رہن گے. اج کل دنیا شکر دی بجائے فخر کر دی. نعمتاں لبیاں شکر کرنا سی، شکر دی بجائے فخر کر دی. پتر مل گئے تے فخر کیتا، بیوی مل گئی تے فخر کیتا. فخر نہ تکبر، فخر ہے او دی شان، اس ذات دی شان ہے
جس ویلے اللہ دا حکم آوے کہ انج کر فخر کر تو پھر یعنی دتی نعمت نو بیان کر. اما بنعمت ربک فحدث. اللہ تعالی دی نعمت دتی دا شکر جڑا ہے او دی ایک صورت یہ بھی بنتی ہے کہ نعمت مل جاوے تے بندہ انہوں اللہ دا شکر کردیاں بیان کرے کہ الحمدللہ میرے کو ہے، لیکن او دے وچ تکبر نہ آوے کہ اگلا تو ذلیل خوار ہے تے مینوں یہ لب گئی ہے تے میں بڑی شے ہاں کوئی نہ تیرے کول کھوندیاں تے اونوں دیندیاں اونوں کیڑا وقت لگدا. تو نعمت جس اوندی ہے اونوں بیان کرنا، لیکن تکبر تو بغیر اے بیان کرنا شکر دی ایک صورت ہے. تا فرمایا اما بنعمت ربک فحدث، اپنے رب دی نعمت نو محبوبہ بیان کر. تا حضور نے بیان فرمایا ہے جدو ویکھیا میں ساری خدائی دا سردار ہاں، فرمایا انا سید ولد آدم یوم القیامہ، میں قیامت والے دن اولاد آدم دا سردار ہاں. لیکن فرمایا ولا فخر، فخر کوئی نہیں. نعمت بیان کر رہے نے لیکن نال فرما رہے نے فخر کوئی نہیں. نعمت نو بیان، نعمت آ گئی ہے تے پھر بھی شودا جا بن کے وکھانا تے بندیاں نو وکھانا میں بھوکھا ہی ہاں، میں کنگلا ہی ہاں. اللہ تعالی دے تے ناراض ہوندا. جس لے نعمت آوے انہوں بیان کرو. اس واسطے لکانا تاکہ میاں لوگ میرے کول کوئی ضرورت مند میرے کول مانگ نہ لوے. یہ بھی بری عادت ہے. گل نہیں سمجھ لگی. اللہ تعالی دتی ونڈ، اللہ تعالی دا قانون ہے کہ نعمت ونڈن دے نال او وداندا ہے گھٹاندا نہیں. بزرگ لوگ فرماندے نے جے گھر دی روٹی اوکھی پکدی ہوے نا، وہ اللہ دے نام تے روٹی کھوانا شروع کر دے سوکھا ہو جائے. اور واقعی اساں ویکھے نے ایمان نال ایسے بندے ویکھے نے جنہاں دے گھر دے اندر توا اوکھا چڑھدا سی، انہاں اللہ دے نام تے دینا روٹی کھوانی شروع کر دتی. جو ہی کھوانی شروع کیتی اللہ پاک نے رزق کھولنا شروع کر دیتا ہے. اخیر وہ وقت آ گیا ہے کہ انہاں دے دسترخوان وچتے نے تے ہزاراں دنیا روزانہ کھا کے جاندے. اللہ تعالیٰ نو کھانا کھوانا جڑا ہے نا بڑا پسند ہے. ہن تے شامتاں آ گئیاں، ہوٹل بن گئے نے. اس دولت تو مہمان نوازی دی دولت تو بندے اونج ہی محروم ہو گئے نے. ہے جی پہلا لوگ مہمان نواز ہوندے سن، او دے وچ حکمت یہ ہوئی ہوندی سی کہ اللہ فرماندا ہے 10 دنیا 70 آخرت. ایک روٹی دتی تو 10 روٹیاں ایتھے آ گئی. لو کیڈا سوکھا طریقہ ہو گیا. ود گیا کہ نہیں؟ چولہے برکت آ گئی کہ نہ آئی؟ لیکن ہوں وہ تو ہی دنیا محروم ہے. ہوٹلوں دے جاؤ روپیہ دو تو کھاؤ. اللہ اللہ خیر خیر. تو میں عرض پیا کرنا کہ اللہ تعالی دی نعمت توجہ آ جاوے انہوں غلط استعمال نہ کر، اس دا شکر کر، اس دی قدر کر. جتھے مولا پسند کردا ہے اوتھے استعمال کر. اولاد نو بھی اسی طرح. بیوی ہے ایک بہت بڑی نعمت، لیکن شکر یہ ہوئی ہے کہ بیوی دین تے چلے. اگر انہوں دین تو ہٹا کے دے عیاشی واسطے رکھ لیا تو پھر عذاب دا سبب بن گیا. وہ عذاب دا سبب بن جانا ہے. انہوں دین واسطے استعمال کرنا، یعنی انہوں بھی دین سکھاونا ہے، انہوں بھی اللہ رسول دے پیچھے چلاونا ہے تاکہ وہ نعمت بھی رحمت بن جاوے. سمجھ نہیں آئی نہیں؟ اس دنیا فراق، بے وفائی، بے ثباتی، فنا آئی تے گئی، یہ لکھیا ہے پکا اس جہان. جدو خود انسان نال ایویں ہوندا ہے، نعمت نال کیوں نہ ہوندا؟ جیڑی نعمت آوندی
انہیں ایک دن جانا ہے. جدو ایک دن جانا ہی جانا ہے تو ہن نعمت آ گئی تو انہوں رحمت بنان دی کوشش بندہ لگ جائے. مقابلے وچ او دے نام آوے رب دے رحمت بنان دے وچ لگ جائے. کیویں رحمت بناوے کہ آ گئی ہے تے دین والے پاسے کوشش شروع کر دے. دین ایمان دا رنگ جسلے چڑھے دا تے نعمت رحمت بن جائے گی. ایس جہان وچ ہی رحمت ہوے گی تے اگلے وچ بھی. تو اللہ کا فضل تے اللہ دی رحمت، فضل اور رحمت یہ ہور نے، نعمت ہو رہے. نعمت فضل و رحمت ضروری نہیں کہ ہو، نعمت فضل و رحمت بنتی ہے اللہ تعالی دے فضل تے رحمت یعنی دین دینا. ہوا خیر مما یجمعون، جو کچھ کٹھا کر دینے او دے تو اعلی تے افضل فرمایا یہ ہوئی دین ہے. اللہ دا فضل تے رحمت ہے، نعمت نہیں. سمجھ آ گئی کہ نہیں آئی؟ اسی بیٹھے ہاں وفات دے موقع دے تے وفات دا مطلب ہوندا ہے ہتھوں نکل جانا کسے شے دا. انہاں دے ہتھوں بچیاں دے ہتھوں اماں گئی، میاں دے ہتھوں رفیق سفر گیا. اللہ دی بہت ایک نعمت ہتھوں گئی. تے میں اس نو وچ رکھ کے تے ساریاں نعمتاں دے بارے خبردار ہون دا سبق دیتا ہے کہ وفات ہر شے تے لکھی ہے. یعنی ہتھوں جانا یہ مال نال بھی ہوندا ہے، اولاد نال بھی ہوندا ہے تے خود بندے دے آپ نال بھی ہوندا ہے. اپنے آپ بھی ہتھوں نکل جاندا ہے، اولاد بھی نکل جاندی، مال بھی نکل جاندا ہے. لہذا سجنوں نعمتاں تے خوش ہونا اس تو بچیا جے اللہ دی رحمت دے خوش ہون دی عادت تے عقیدہ بنا. سمجھ نہیں آئی؟ زندہ باد. اے نعرہ نہیں مارنا. جیون شیون کوئی شہ نہیں، جیون کوڑ کہانی. تواڈے جیون جیون آکھن نال زندگی دے لمحات ود نہیں سکدے، تواڈے نا جیون آکھن نال گھٹ نہیں سکدے. اے قدرت دا او نظام تقدیر ازلی ٹھک لکھی. کوئی کافر ہوئے نے جنہوں نے 400 سال دی زندگی لبھی. کوئی مومن ہویا ہے جڑا 10 سالاں دا فوت ہو گیا، 50 فوت ہو گیا، 90 فوت ہو گیا. اصل دولت وہی ہے جڑی سبق دے رہے ہیں کہ مولا کول دین منگیا کرو. اے دے سونے جو نعمت دیویں اے دی چھاں وچ دے پھر رحمت. اللہ اکبر. تا کر کے اللہ دے نبی اللہ والے یہ نہیں سن آخدے اللہ اولاد دے نہیں. رب ہب لی من الصالحین، پروردگارا نیکاں وچوں کوئی دے چھڑ، صالحین چوں کوئی دے دے. تے صالح اونوں کہندے نے جڑا اپنے بھی حق ادا، مخلوق دے بھی حق ادا کرے تے رب دے بھی حق ادا کرے. او دا مطلب پھر وہی ہویا یا اللہ دین والا بچہ دے ایویں نہ دے.
جے دین والا نہ ہوئے تو پیو نو کٹی کھڑا ہوندا ہن او دے نالوں بچہ نہ ہونا چنگا جڑا پیو چلو نہیں سی تے پیو چھتراں تو بچیا سی تے آ گیا تے کٹیندا پیا تے مڑ جو آکھنا یا اللہ اینو لے ہی لے چنگا ہے تے پھر بے وقوف دا کام ہے وہ آکھے کلا پتر ہی دے نہ سیانے آکھنا اللہ نیک دیویں بیوی دیویں نیک دیویں اولاد دیویں نیک دیویں اور ابا نعمت دیویں تے نیک دیویں نیک نعمت کیڑی ہوندی ہے جڑی دین نال نہیں تے نعمت بھی پہ گئی سمجھ آئی کہ نہیں ہے اللہ اکبر وہ حضرت فاروق اعظم نو جدوں ترکی گھوڑا بہن واسطے دتا گیا تے بیٹھ کے تھلے اتر گئے فرمان لگے میرا نفس تبدیل ہون لگ پیا سمجھ گئے کہ نعمت جیڑی ہے کوئی پیڑی بنتی بھی میرا نفس پیڑا پیا ہوندا ہے دی وجہ نال تے یہ کی ہویا اندر تکبر ہون لگ پیا میں خوش ہونا دین تے میں عزت میری وہ آ یہ گھوڑا تھوڑی عزت میری عمر سمجھ گئے اگر مینو عزت گھوڑے دی وجہ نال لبنی ہے ترکی گھوڑا تے پھر سید لمبیا ساری عزت دے اللہ دے عطا کیتے مالک بڑے کھڑے نے اس محبوب نے کیڑے گھوڑے تے سواری کیتی جس دی وجہ عزت لبی عمر جان گئے کہ بندہ انج دا رب دا بندہ بنے کہ نعمت او دے نال لگ کے عزت والی بن جائے او دے نال لگ کے نعمت عزت والی بنے اے نہیں کہ بندہ پھلن ڈے پوے مینوں لبھی ہے تے میری عزت بن گئی پھر تے بندے نے آپ او دے تو ہی گیا گزریا سمجھیا تے اللہ تعالی دے بندے نو فرماندا انا اکرم تساں دے ہے ہی اکرم وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم اساں اولاد آدم نو عزت بخشی تے عزت اولاد آدم نو بخشی کرامت عزت اولاد آدم نو ہے ہن یہ کرامت عزت والا آدمی یہ جد نال لگے اور شے نو عزت لبے سمجھ نہیں لگی نے اور اسی واسطے سبحان اللہ اہل سنت و جماعت بلکہ ساری دنیا اللہ والیاں دی نسبت والی شے دی عزت کر دی ساری دنیا اللہ والے دی نسبت والی شے دی گل ہے فرق ہے کوئی عزت والی شے دی عزت کرتے نے اتباع سمجھ کے اتباع تے کوئی تبرک تے اتباع دونوں سمجھتے ہیں مثلا مقام ابراہیم دی زیارت کی تھی عمرہ شریف دیکھا ہے دنیا اس پتھر دی عزت بھی کرتی تے سارے کرتے ہیں اس پتھر دی عزت کرتے ہیں تے سارے کرتے ہیں وہ عزت والا بن گیا ہن کئی کرتے ہیں اتباع میں اور تبرک کو شرک سمجھتے ہیں اور اساں سنی اتباع بھی کرنے ہاں تے تبرک بھی سمجھنے ہیں اساں دو وجہ نال کرنے ہیں اساں نے اینو یار اینو سونے دی نسبت حاصل ہے اے عزت والا تے رحمت والا تے برکت والا بھی وہ آندے نے نہیں صرف اتباع صرف اتباع تا کر کے ایسیا چیزاں مٹاندے نے جتھے وہ سمجھتے ہیں اتباع کوئی نہیں کیوں کہتے ہیں پھر تبرک ہونا ہے اور وہ شرک ہوتا ہے حالانکہ صحابہ دا عقیدہ نہیں سی صحابہ دا یہ عقیدہ سی کہ سونے دی نسبت والیاں چیزاں انہاں دی عزت اتباع دی وجہ نال بھی کرو تے تبرک دی وجہ نال بھی کرو
سمجھ نہیں لگی؟ اللہ دے محبوب اگر وال شریف اترواون، حلق شریف کراون، حلق عمرے تے حج تو بعد، تے صحابہ کرام انہاں ایک ایک وال نو محفوظ رکھنا ہے، بڑی بڑی قیمت نال کسے ویچنا ہے، اس وال شریف دی جو عزت ہوئی تو کسے اتباع دی وجہ نال نہیں، یعنی اس لیے نہیں کہ اللہ تعالی دا کوئی حکم آیا ہے یا رسول اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم آپ سرکار نے فرمایا ہے میرا وال شریف دا ادب کرو، نہ او تبرک دی وجہ نہیں۔ کل میں انہوں بڑی وضاحت نال بیان کیتا ہے، ایک بلکہ نئی وضاحت نال، نئے انداز سے حج اور عمرہ تے مذہب اہل سنت، انہوں نئے انداز بیان کیتا ہے۔ توسا شریف اگر مل جاوے تو سنیا جی انشاءاللہ نفع مند ہوئے گا۔ او دے وچوں ایک گل کڈ کے خلاصہ طور عرض کر دیتی کہ مقام ابراہیم دی عزت کئی کرن گے محض یا حجر اسود نو چومن گے تو محض اتباع کی وجہ سے، اور سنی اتباع نہیں خالی تبرک بھی نال سمجھدے نے۔ اتباع جڑی ہے نا، جے اتباع وچ رحمت ہے تے نسبت وچ بھی رحمت ہے۔ کوئی صحابی حضور دا جوڑا شریف وصال تو بعد اپنے کول رکھدا رہا ہے۔ ایک صحابی سن حضرت سیدنا ابو قرصافہ، جن کا نام شریف ہے خیشنہ بن جندرہ، مجمع الزوائد انہاں دی روایت ہے۔ الاحاد والمثانی امام ابن ابی عاصم نے مدینہ شریف مکتبہ اتنے مسجد نبوی شریف دا وہ بیٹھ کے اس کتاب دا مزید مطالعہ کرتا رہا۔ الاحاد والمثانی اوتھے جڑی کتاب حدیث دی وچ موجود سی نا، وہ گل پڑھ رہا سا۔ ابو قرصافہ صحابی سن، حضور نے انہاں نوں ایک بار ہاتھ ملایا ہے، پورا کریا جی ہاتھ، سرکار پاک نے نا انج ہاتھ ملایا، لوکاں نوں پتہ لگا کملی والے نے انہاں نال مصافحہ کیتا ہے۔ ہن لوگ کی کرتے سن؟ اتباع نہیں، یہ تبرک ہے، حضور نے حکم نہیں دیا۔ ہن تبرک کیویں آیا ہے؟ لوگ کی کرتے سن؟ اس صحابی دے کول بچے لیاونے تے آکھنا جیڑا ہاتھ حضور دے ہاتھ نال لگا ہے ساڈے بالاں دے سراں تے نہیں پھیر دینا۔ بال قطار بنی رکھتے سن، جدھر جانا بالاں دی قطار ہونی، آکھے تے ہاتھ پھیری جا۔ حضرت سیدنا ابو ہریرہ پاک ایک بار ویکھیا سونا نبی حسن حسین پاک دی تنی شریف دے اوتے چومیا، بوسا دتا ہے۔ حضرت ابو ہریرہ آن کے عرض کرتے سن ایک بار کپڑا شریف تے ناف تو اتارو، مصطفیٰ کریم سرکار تانوں بوسا دتا ہے، میں برکت لے لواں تہاڈی ناف شریف تو۔ حضور اور سنو یہ ہوئی ابو قرصافہ اسی کتاب صحیح سند نال گل پیا کرنا، قسمیہ دعوے نال لکھیا ہے کہ اے برکت ونڈن والا اپنے ہاتھ شریف نال اے صحابی پاک انہاں دا پتر قید ہو گیا، ملک روم عیسائیاں دے کول، سمجھ نہیں لگی، انہاں قید کر لیا۔ ابا جی سن ملک شام دے شہر عسقلان جتھوں دے امام عسقلانی مشہور نے، عسقلان ابا جی سن،
پتر سن روم سینکڑے میلاں دا سفر بنتا ہے. جس وقت پتر اپنے ابا دے کول ہوندے سن تے ابے جی دی عادت ہونی سویرے اٹھنا تے اٹھدے آکھنا الصلاۃ الصلاۃ، نماز نماز. جی اصا گھر کے اندر اللہ تعالی توفیق دے تو کہہ دینے آپ ایویں کہنا تے پتر نے آخنا لبیک لبیک. پتر نے اٹھ کے نماز پڑھنی، ابا جی نے آخنا الصلاۃ الصلاۃ، پتر نے لبیک لبیک کہہ کے نماز واسطے صبح دی اٹھ کھلونا. ہن پتر چلا گیا سینکڑے میل دور، آوی دشمناں دے کافراں دے ہاتھ وچ گیا تے ابے نو عادت پئی ہوئی سی سونی. ہن ابے نے کی کیتا؟ روزانہ سویرے عادت پوری کرنی، سویرے اٹھنا ہے اپنے گھر. پتر اوتھے قید وچ پیا اے ایتھے نے، سویرے اٹھنا ہے تے اسی طرح عادت دے مطابق آکھنا ہے الصلاۃ الصلاۃ. پتر اوتھے ہی بیٹھ کے آکھنا لبیک لبیک لبیک. قسمیہ صحیح سند نال گل پہ مسجد نبوی شریف دے کتب خانے میں کتاب موجود ہے اور میرے کو اتنے موجود ہے. الاحاد والمثانی امام ابن ابی عاصم ابو عاصم النبیل کون ہے؟ امام بخاری دے استاد ہیں. ابو عاصم النبیل رحمہ اللہ دے پتر محدث ابن ابی عاصم. ہن لازمن بات ہے کہ ابن ابی عاصم جڑے نے وہ امام بخاری دے استاد بھائی بن گئے، کیونکہ آپ دا پتر یعنی ابن ابی عاصم ابو عاصم استاد پتر جڑا ہے وہ امام بخاری دا استاد بھائی بنیا. کہ پتر نے بھی امام بخاری اسے ابے تو پڑھیا ہے تے امام بخاری اسے ابے تو پڑھیا ہے تے جدو دوویں رل گئے تے استاد بھائی بن گئے. امام بخاری دے استاد بھائی امام بخاری دے استاد دی کتاب وچ اے روایت لکھی، صحیح سند نال لکھی، مجمع الزوائد عام مدرسیاں وچ موجود ہے. او دے وچ لکھی کہ صحابی پاک اینے میل دور بہ کے تے آکھدے نے الصلاۃ الصلاۃ. یہ مطلب صحابی نو بھی پتا سی اللہ نے میرے تے شرف کیتا ہے جے میں ایتھے بیٹھ کے پتر نو پکاراں گا نماز دی دعوت دیواں گا. پکارنا میرا کم ہے، آواز پہنچانا رب دا کم ہے. جیڑا پتر ایتھے بیٹھ کے لبیک آکھدا سی اوتھے بیٹھ کے لبیک آکھے گا. صلاۃ صلاۃ سنا دے بیٹا اتوں واپسی جواب عطا فرما دے. اور صدقے جاواں جے مدینے دے تاجدار دے صحابی دوروں سنا بھی لیندے نے تے سن بھی لیندے نے. پتر سن لیندا ہے، ابا سنا لیندا ہے. او مدینے دا تاجدار السلام علیکم ایھا النبی دوروں کیوں نہ سندا ہوئے گا. توجہ ہے، وہ توجہ ہے. سونا ادھر ویکھو، ساڈا مذہب بھی بڑا عجیب ہے. ساڈا مذہب ایسا ہے دی دلیل اس مذہب کے مخالفوں کے گھر چ پئی ہوئی. یہ ایسا عجیب مذہب اسی بیٹھے ہیں ایتھے، ہو سکتا ہے میں ویکھ کے پوچھا میں کہ خیر اتنے کوئی شادی شدی ہونا ہے کہ کوئی نہ اتنے مرگ ہوئی. میں کیا اتنے مرگ ہوئی؟ وہ مرو مرگ ہوئی ہے کہتے آ مرگ ہوئی. میں کیا مرگ کے اتنے لائٹاں لگی. جدے شریف کی گل کرن دیا، جدے شریف کھڑا
شاریا میرے بھول گیا سڑک کہڑی سی، حکیم ممتاز صاحب دا اتنے دکان ہے پنسار دا، سامنے لائٹاں لگیاں گھر دے اتنے تے ایڈے ایڈے بلب لگے. میں آخیا یار شادی ہے، انہیں آخیا نہیں اتنے فوت کی ہوئی، بندہ فوت ہوا. میں کہ مرو تو یہ لائٹاں کیوں؟ انہیں آخیا اتنے 3 دن لائٹاں لگتی ہیں، بے رواج اتنے جی میں شادی تے لائٹاں لگتی ہیں اوویں 3 دن سوگ تے بھی لائٹاں لگتی ہیں. میں کہ تے نواں سوگ لگیاں لائٹاں تے ہویا سوگ، یہ تے حال غم میں پتہ نہیں خوشی کی ہوگی. قسمیا تمہیں اکھی گل انہوں نے میں آخیا مینو یہو جہ مرگاں کا اتنے 5-7 کی کوئی فلما بنا کے بھیجا جی. انہیں آخیا بھیج دیا گے، یہ کہڑی گل ہے؟ انہیں آخیا ہور سن. میں کہ 3 دن لائٹاں بھی لگتی ہیں 3 دن اتنے کھانا تقسیم ہوتا ہے. عرب دا اعلی ترین کھانا انہوں شمار کرتے ہیں، مندی مندی انہوں کہتے ہیں. کی کہندے نے؟ مندی. وہ مندی کہندے نے. تے اونج مینوں جڑا صحیح لفظ لگدا ہے نا وہ ہے مندہ. یہ لحم مندہ مینوں صحیح لگدا ہے کیونکہ وہ کھادا ہے میں بھی اوتھے. تے وہ چاول ہوندے نے بغیر مرچاں تو، تے گوشت بھی بغیر مرچاں تو. وہ ایک ایسا عجیب پکیا ہوتا ہے کہ گوشت انج ہوتا ہے جی میں شبنم دیاں نمیاں دے تریاں پئیاں ہوندیاں، قطرے پے ہوندے نا، اس طرح دی نمی گوشت تے ہوندی. تے ندا عربی وچ اسے شبنم نو کہندے نے. تو مندا دا مطلب ایسا گوشت جو تر تے نمی نال پکیا ہوئے. وہ خیر مندی مندی کہی جاندے نے. انہاں نو اپنی عربی دا بھی کوئی پتہ نہیں کی بولی جاندی، جو منہ چ نکل گیا سو نکل گیا. ہن مندی خیر وہ بہت لطیف بھائی ایک بن گیا میرے اگے سے. میں جدو پوچھا بھی یہ کی کھاندے نے، انہیں آخیا جی یہ مندی اعلی ترین کھانا ہے اتوں کا. 1500 روپے نال بندہ رجدا، ایک بندے دا کھانا 1500 کا بنتا. کون جناب آ کے اتنے 3 دن مسلسل 3 دن مندی چلتی تے 3 دن لائٹاں لگدی. میں ہکا بکا میں ہس پیا. میں کہ یار ساڈے تے اوتھے چنگی نہیں کھان دے، اتنے مندی کھادی جاندے نے 3 دن. قسمیا تن پیانا وہ اتے چنے ساڈے وہ نہیں پچتے، چھولے پڑ بیٹھے ہوں. کی ہے چھولے کا؟ جے چھولے کھا بھی لئیے تو کی خوشی ہونی؟ چھولے کھان تو سگوں کو ٹھڈ پیڑ ہونی، خشکی ہو کے ٹھڈ آکڑ جائے گا. اتے ایڈا سونا کھانا کھا کے 3 دن تے موت دے پے خوش ہون. اساں کدی لائٹاں نہیں لائیاں، وہ لائٹاں بھی لا لین تے وہ سنت بن جاوے سارا کچھ. تے ساڈا ادھر چنا بھی بدعت بن جاوے تے مڑے بڑی عجیب گل نہیں ہے. پھر یہ آکھاں گے کہ یار کدھر وچلو روڑا ہول تے نہیں، وہ کوئی تگڑے نے روپیے والے نے، اہیں بچارے ماڑے ماڑیاں دے چھولے بھی چنگے نہیں لگتے تے تگڑیاں دے مندی جڑی ہے وہ بھی چنگی لگتی ہے. اتنے 3 دن پہ چلتی، اتے کوئی فتوا نہیں. فتوا ماڑیاں واسطے کھلوتا ہے. خواجہ غلام فرید فرماندا ہے کہ میں مسکین دی خاطر ہر ایک رانی خان. سمجھ لگی؟ وہ کہتے نا وہ رانی خان کھلو ایڈا. رانی خان کدھر سندھ کے علاقے کا کوئی بدماش ہونا ہے، کوئی تگڑا چودھری ہونا ہے. رانی خان کہتے سن. تو خواجہ فرماؤں ہے میں مسکین دی خاطر ہر ایک رانی خان ہے. اگے ایسا مسکین بندے ساڈے سارے رانی خان ہے. تو جتوں اگوں رانی خان ٹکرے
پھر رانی خان اگوں نانی خان بن جاتا، پھر رانی نہیں رہی۔ یہ تو پھر گل کوئی نہ ہوئی نا، تگڑے مارے سب نو ویخ کے تو مذہب ایکو جیسا بیان کرنا چاہیے، پھر سواد ہے۔ بہرحال میں یہ واقعہ سنا کے تمہیں دلیر بنایا کہ یہ نہ سوچا جی کہ یہ بدعت لبھی کوئی نہیں حدیث اساں چھڈ ہی دتا مذہب اپنا، جیڑی شاید تھڈو لب سکتی نہیں حدیث لائٹاں لاؤنیاں خوشی دے موقع تو ہوندیاں۔ چلو ادھر دیکھو نا، جڑا کھانا ہے انہوں تو چلو کہہ سکنے ہیں میاں صدقہ ثواب خیرات کیتی سو، تے لائٹاں نو کی آکھی؟ کھانے نو تو صدقہ خیرات آکھاں گے کہ میاں اندر ٹھیک ہے غم ہے سی خوشی نہیں، لیکن پھر بھی صدقہ خیرات دے طور تے پکا کے کھوا رہا ہے، خوشی دے طور تے نہیں کھواندا پیا۔ لیکن لائٹاں نو تے کہنا ہی خوشی پینا ہے، اوتھے کیڑا صدقہ ہے؟ توجہ نہیں فرمائی۔ اگر کوئی اوتھے آکھے جی کھان والے آئے نے تے تاں لگی، اچھا جدوں نہیں لگی ہوندی تے ایک بلب گھر دا بلدا ہوندا یا دو چار جڑے بلدے ہوندے نے گھر دے، اس لیے کھانا نہیں لبدا ہوندا بھی کتھے پیا۔ اٹھاں بلبا یہ جڑی لائٹنگ ہوندی او دے نال ہی لبنا بھی کھانا کتھے پیا۔ معلوم ہویا لائٹاں نو صدقے خیرات نال کوئی تعلق نہیں، کھانے نو ہے وے۔ اور اسی الحمدللہ کھانا پکانے ہیں یا کھان دیاں چیزاں صدقے خیرات کے طور تے دینے ہیں، وہ سمجھ نہیں لگی نے اساں اس تو بعد کام نہیں کر رہے۔ رضی اللہ تعالی تا میں آخیا ساڈا مذہب ہی ایسا ہے کہ یہ دلیل مذہب کے مخالف کے گھر میں مل جاتی ہے، اور غور کرنے نال قسمیہ بہت کچھ ملتا ہے، بہت کچھ ملتا ہے۔ اللہ تعالی لے جاوے نا حقیقت دے اوتے تے بندے نو بڑی قریب تو لب جاندی ہے۔ اللہ جل شانہ مائی صاحبہ مرحومہ مغفورہ دی مغفرت فرماوے۔ میں صرف ہن 2 دن رکھے نے خطاب واسطے، جمعرات اور جمعہ، باہر جا کے صرف ایک جلسہ خلاف عادت ہوں کرنا پہ رہا ہے، خلاف وعدہ۔ کل میرا جلسہ ہے لاہور، بس ہفتے دا وہی ہونا، میں ہور کسی نو باقی دنوں دا جلسہ ہو گئے۔ کلام اللیل یمحوہ النہار، حق تلفی نہیں ہوئی، حق نواں بننا ہے۔ پہلا حق بنیا ہی نہیں، مکے مدینے شریف جو ہو کے آئے ہیں تو نظام ہی بدل گیا۔ اس واسطے ہوں صرف جمعرات جمعہ ہونی، باقی اپنے علم دے واسطے رکھاں گے۔ ایک اگلے دن مشہور حدیث دا مطلب ذہن چیا، ایک کل ایک بڑا بڑا اشکال اعتراض او دا جواب گڈی بیٹھے آیا تے کل دے موضوع بیان کیتا ہے، انہوں سن کے ویکھیا جے قسمیہ بیان عالم لوگ بھی آکھن گے یار پہلی بار سنے، تے ایک نواں جواب نویں گل ذہن چاہیے اتنے مکے مدینے شریف جی کہ مولا علی سرکار نو بھیجیا رسول اکرم، مولا علی نے ایک اگوں ہور سنگی نو آخیا کہ مینو حضور نے جڑے کام واسطے بھیجیا سی اوویں میں تینوں پہ بھیجنا۔ حضور نے مینو فرمایا سی 2 کام کریں، ایک تے تصویراں مٹا دیں، جتھے لبن مٹا دے،
دوسرا فرمایا جڑے معظم قبر کوئی ویکھی نا انہوں برابر کر دیا. فرمایا مولا علی نے میں تینوں اسے کام واسطے پہ بھیجنا جس واسطے رسول نے مینوں بھیجیا سی صلی اللہ علیہ وسلم. یہ تو اگلے کہندے نے ویکھیا جے دربار ٹانا فرض ہے. ادھر ویکھو اس حدیث وچ اللہ تعالی نے غور کرایا تو مطلب کی سمجھ آیا. ہوں میں گل یہ پڑھی سی علامہ صدر الافاضل مولانا نعیم الدین مراد آبادی رحمہ اللہ دے کول انہاں دے رسالے وچ لکھی سی. انہاں فرمایا ایک کافراں دی قبراں دی گل ہے حضور دے مومناں دے قبراں دی گل نہیں. انہاں یہ فرمایا لیکن دل مطمئن نہیں سی پیا ہوندا اس گل تے. او دی دلیل اللہ تعالی نے ناچیز دے ذہن وچ دتی بیٹھے ہیں. او میں عرض کر دینا میں کہا واقعی وہ کافراں دیاں قبراں سن. کیوں کہ قبراں ہوندیاں مومناں دیاں. تے پہلے مومن دی قبر حضرت عثمان بن مظعون دی حضور نے بنوائی سی تے اپنے ہاتھ نال بنوائی سی. کیونکہ مدینے شریف وچ پہلا صحابی حضرت عثمان بن مظعون پہلا مومن اے ہوئی ہویا ہے فوت تے سونے نبی نے جنت البقیع شریف دی قبر شریف بنوائی اتے پتھر رکھایا. فرمایا نشانی رکھ دیو اساں اپنے خاندان رشتہ دار آل تعلق والےاں نو اس اپنے بزرگ دے نال دفناواں گے. ہن پہلی قبر سونے نبی نے بنوائی ہے. توجہ آپ ہتھی کھلو کے تے بنائیے جی عام قبراں بندیاں نے اس طرح دے سرانے تے رکھ دیتا ہے پتھر. ہوں میں حضور نے جو بھیجیا مولا علی نو عزت والیاں قبراں معظم گرا دے. توجہ نہیں فرمائی گرا دے. تو جی وہ قبراں سن مومناں دیاں تے پھر تے دا مطلب ہے بنوائیاں سن حضور نے آپ تے آپ بنوا کے پھر آکھنا سی ٹھا دے. معلوم ہویا مومناں دیاں قبراں نہیں سن حضور نے او اسی طرح ہی بنوائیاں سن. او کافراں دیاں قبراں دی گل ہے. مولا علی دا جدوں دور سی آپ نے ویکھیا کوئی کافراں دیاں قبراں اونچیاں بنیاں عزت والیاں آپ نے فرمایا جا کے ٹھا دے. او سجنوں لیکن ایک عجیب گل ویکھی اوتھے قبراں دے واقعی ٹٹھیاں ویکھیاں لیکن تصویراں اونچیاں ویکھیاں. مولا علی تے دو کم واسطے کلایا سی. ایک ایسی گل ہے بھئی تصویراں اوتے چمکیاں لمکیاں کھڑن تے عزت نال ویکھن انہاں نو تے جدوں قبر دی گل آوے اوتھے ٹھانا فرض ہو جاوے. اے ایک حدیث چ دو گلاں وکھریاں وکھریاں کنے کڈ معلوم ہویا مطلب دی اندر تو مطلب دے خلاف جڑی ہے تھو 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 گل نہیں سمجھ لگی. الحمدللہ اساں دوواں گلاں تے عمل کیتا ہے. اساں نے قبر فاسق دی ہو یا قبر کافر دی ہو انہوں عزت نال نہ بناؤ اور تصویر کسے قسم دی نہ رکھو مٹھاؤ. اسا دونوں تے عمل کیتا ہے لیکن اللہ والوں کی قبریں اس واسطے اس طرح بنائیاں جاندیاں ہیں کہ دلیلاں نال ثابت ہویا ہے کہ اللہ والیاں دی ایتھے بھی عزت ہے تے قبر وچ عزت ہے تے حشر وچ عزت. سمجھ نہیں لگی گا. ریا مسئلہ ہے ایک بالکل ایک جملہ لکھیا ہوتا ہے کندھاں دے اوتے قبروں کا احترام مگر ان کو سجدہ حرام. یہ تو سر کندھاں دے اوتے لکھیا ویکھیا ہونا پڑھیا ہونا ہے قبروں کا احترام مگر ان کو سجدہ بالکل اسے تے رہنا چاہیے. واقعی قبراں دا احترام ہے
لیکن سجدہ حرام ہے، یہ بالکل ساڈی جویں کتاباں وچ لکھیا اوویں گل ہے، لیکن انہاں نوں ٹھا کے تے انہاں نوں کسے جوگا نہ رہن دینا ہے، الٹا انہاں دی توہین کرنی، یہ اس لکھے دے بھی خلاف ہے۔ سونا نبی مومن دی عزت انج بنائی ہے، شریعت اسلام نے اے مر جاوے انہوں نواؤ، ایندی محل اتار عزت بنے، اینو منجی تے رکھو، ایویں چکو گے تے بےزتی، پھر 4 بندے چکو، 2 چکے پھر بےزتی، عزت نال اینو لے جاؤ، پھر بھج کے نہ کھڑیا جے، او دے وچ بھی احترام کوئی نہیں، آرام آرام نال تریا جے، پھر قبر وچ رکھو عزت نال، پھر قبر بند کر دو، پھر قبر دی عزت انج کرو کہ قبر دے اوتے بیٹھو نہ۔ حضور نے فرمایا کوئی انگاریاں تے بہ لوے چنگا ہے، قبر تے نہ بیٹھے مومن۔ قبر نو کنڈ لا کے بیٹھے سن، انج کر کے 2 بندے، حضور نے فرمایا قبر والے نو تکلیف نہ دے، پاسے ہو جا۔ حضور نے کنڈ لا کے نہیں بہن دتا۔ توجہ ہن سنی اگر بابے فرید دے جا کے تے زیارت کر کے پچھلے پیری ترے تے کنڈ نہ کرے تے سمجھ حدیث دے مطابق دا کام۔ آگے کہ نہیں؟ مومن کوئی عام شے تھوڑی یا اتری شے تھوڑی، کافر اتری، وہ واسطے کوئی شے کو نہیں عزت۔ پھر جیڑا بندہ فسق کے چلا جاندہ ہے، شریعت کے خلاف چلتا ہے، پھر وہ کافر دے نال مناسبت دی وجہ نال عزت ہونی گھٹ جاندی ہے۔ تے جنہ کوئی نبیاں نال جڑ جاندہ ہے، جنہ اصل عزت خدا دی، خدا نال نبی جڑے انہاں دی عزت، نبیاں نال امت جڑی انہاں دی عزت، اللہ دے ولیاں دی تاں عزت بن جاندی۔ انہاں ایک پھر عزت دے فرق درجے قربان جاواں جویں اللہ دی بارگاہ وچ ہیں، پھر اساں اپنے گمان زن دے مطابق اوویں فرق رکھنے ہیں۔ سمجھ آ گئی؟ تو تصویریں مٹانا، لیکن تسا نہ اٹھ کے مٹایا جی۔ مولا علی اس لیے بادشاہ سن، حضور خود بادشاہ سن، تسی مٹاؤ بھاویں تانوں مٹان لگ پے۔ میرا مسئلہ سن کے تو تسی دکان تے جا کے تصویر مٹاؤنی شروع کر دو، تانوں لمحہ پا لین، تسی آکھو واہ چشتیا تیرے مسئلے دسنے نے، پاس آپیاں چ گیا سانوں۔ سمجھ آپ دی کوئی نہیں، نبی پاک بادشاہ سن، آپ دے اگے ویر کو نہیں سی سکدا۔ تو مولا علی اپنے دور خلافت بھیجیا ہے، اس لیے علی دے کے کوئی نہیں سی ویر سکدا۔ برائی نو حسب امکان اور حسب استطاعت مٹانا بغیر خوف فتنہ کے، جتھے فتنے دا خطرہ بھی اتنے نہیں۔ میں تو ایک جواب دیتا ہے ایک اعتراض دا، بہر صورت تسویہ قبور اور تمحیہ تصاویر کا جو حکم ہے یہ برحق ہے، لیکن تسویہ قبور یعنی قبراں نو برابر رکھنا، اونچا نہ رکھنا، معظم نہ بنانا، یہ کافروں کے متعلق، مومنوں کے متعلق نہیں۔ ٹھیک ہو گیا؟ بڑا گل کرنے والی، میں مسئلے حل کرن تے حضور دے جوڑے پاک دا صدقہ بہ جاواں تے ایسے حل کریے کہ جے دل تے اللہ تعالی نہ غضب اتارے تے اگلا من جاوے کہ یار باقی گل ہے۔ بس میرے بھائی، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، مبلغ الواجہ مفتی محمد فضل احمد چشتی صاحب۔ یہ تسی
یہ تسی سنتے ہی رہتے جب سنو گے انشاءاللہ یار. باقی شعر اشعار ذوق پھر کسی اور محفل کے لیے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. دعا فرماؤ مرحومہ دی مغفرت واسطے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم وعلی آلہ وصحبہ. اللہ تعالی سونیا کلام و طعام قبول فرما. قول شریف سارے پڑھو 3 بار. اعوذ باللہ من الشیطان الرجیم. اللہ احد اللہ الصمد لم